أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلام میاں محمد بخش رحمة الله عليه اڈے سامنے پیش کر رہا ہوں فرمائش آصف علی تبسم دی. اللہ پاک سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے. سب تو پہلا میاں صاحب نے اپنا ڈریس لی دسیا ڈریس اس دے دو شعر تہاڈے سامنے پیش کروں گا. آچھے کو پربت جیل میں گھاٹو کھڑی ملک وچ ڈیرا مقام ایک پیرا شاہی وہ ہے مرشد میرا جیل میں گھاٹوں پربت پاسے میر پورے دی دکھنے کھڑی ملک وچ لوڑن جیڑے طلب بندے دی رکھن. اگے میاں صاحب فرماندے نے کہ بابا باغ او تنا دے دل بر کول وسرا جیوندیاں بھی او رہنے اکٹھے تے مویا ہو گئے اک ڈیرا. آ فرمے دنے کے لاہنیرا او جہل بردا یمن رہے وچ رلدا. اگے آپ فرماندے نے درد مند دے سخن محمد دین گوائی حالوں جس پلے پھل بدے ہو آوے خوشبو رمالوں. آو فرمیندے نے ہک کوئی جان محمد ہویا رسیلے سخن سناندا دوڑا اس دا مویا دلانو تی جان محمد پاندا. آ فرمیندے نے ناز نیاز تے سفر عشق دا اس قصے وچ آیا سفر العشق محمد بخشا نام دلیل پایا جے رب سچے رحمت کیتی تے رسی باغ اجالا مر کے خاک ہوئے گیا جزے تے باغ بنا من والا. آ فرمائے دینے اس
مڑی دا اے پور ہمیشہ رہے سی سلامت دنیا تے موج مانی سخی رو ہر دم رہے ملا سرتے تے رکھے لہر گردابوں پار چڑھاوے پوری اساڈا تے بچیے سب عذابوں اگے میاں صاحب فرمایا سر ساڈے پر اوئے ہمیشہ تے میری انہ دی دسایا پاون سب پیارے اس من برکت پایا ہر شہر وچ رمض فقر دی جے تب سمجھے نیا دے گل سنا محمد بخشا عاشق تے دل برے دے اگے میاں صاحب نے فرمایا میں پاپی تے شرمندہ جھوٹا بریا نال گناہ ساڈے دل دے نہ کوئی ہور پناہ میں اللہ تے تلکل رستہ کیوں کری رہے سنبھالا دکے دیوڑے والے بوتے تو ہتھ پکڑن والے